صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إذا لقيتم فئة فاثبتوا واذكروا الله كثيرا لعلكم تفلحون. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثناء دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھے صاحبوں اور عزیز ساتھیوں، آج دا عظیم الشان اجتماع اور پروگرام جس دے اندر تسی حضرات بڑے ذوق اور بڑی محبت دے نال علاقہ بھر تو تشریف لے آئے ہو، رب العالمین دے حضور یہ دعا فرمانا اللہ ساڈا آنا بیٹھنا
علماء دا بیان کرنا، تسا حضرات دا سماعت فرمانا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے اور ساڈے سارے دی نجات دا ذریعہ اور سبب بنائے۔ روز اول تو لے کے حق و باطل آپس دے اندر مار کا آرا رہے نے، اور ہر دور دے اندر باطل قوتاں دی ایک خواہش اور کوشش رہی کہ اہل حق نو دبا دیتا جائے، مٹا دیتا جائے، اسلام دے پرچم نو سرنگوں کر دیتا جائے۔ لیکن اللہ نے ہر دور دے اندر اونا دے غرور نو خاک اندر ملایا اور ہر دور وچ حق دا پرچم لہرایا۔ اونا دے خیالات، اونا دے نظریات، اونا دے منصوبے اور پروگرام، اللہ نے اونا نو ناکام بنایا، خائب و خاسر فرمایا، اور حق دا پرچم ہر دور دے اندر بلند فرمایا۔ میرے بھائیو، میرے برادر، آئیے ذرا غور فرمانا، رب العالمین نے آمنہ دے لال علیہ السلام تے قرآن پاک نازل فرمایا، اہل ایمان نو آرڈر اور حکم فرمایا، اور میں کہا کرنا کہ قرآن آمنہ دے در یتیم تے نازل ہندہ، لیکن تربیت امت دی کیتی جاندی ہے۔ قرآن مصطفیٰ تے نازل ہندہ، سبق امت نو دیتا جاندہ۔ قرآن پیارے پیغمبر تے نازل ہندہ، درس اہل ایمان واسطے ہندہ۔ اللہ ذوالجلال والاکرام اہل ایمان نو ایک بات دا آرڈر فرمایا، پابند فرمایا، اور آئیے قرآن دے الفاظ تے غور فرمائیے۔ اللہ ذوالجلال فرماندے نے یا ایہا الذین آمنو، جاگ دئی ہو نا؟ ماشاءاللہ اتنا عظیم الشان اجتماع ہے تے آواز تو اڈی اینج جی میں نہ تھکے تھکے لابا تو نہیں شروع ہو گئی ہیں؟ نہیں اجے لابا لگنیاں نہیں شروع ہوئی ہیں، تو اسی ہنے ہی ٹلے ہو گئے ہو۔ آئے ہو ماشاءاللہ انی کثیر تعداد دے اندر تے اللہ دی توفیق نال انشاءاللہ رب دی رحمت تو کامل یقین ہے کہ رب ساڈے اس آن دا مول پائے گا انشاءاللہ۔ انشاءاللہ کہہ دیو کہ ایک ابتدا دے اندر ایک اور دعا کر لئیے، اللہ اس جگہ تے بہت جلدی اپنا گھر تعمیر فرما دے۔ آمین ذرا ہولی ہولی آکھے جائے کہ چھیتی نہ بن جائے، اوہ آمین تے کہہ دے ہو۔ اللہ اپنا گھر اس جگہ تے جلد تعمیر کرن دی توفیق عطا فرما دے۔ اب ایکو بند کر بہت ایکو بند۔ اور آج انشاءاللہ الرحمن اگر تسی درد دل نال تے محبت نال پیار نال دعا فرما دیو گے تے اگلے سال جلسہ مسیتے ہوئے۔ مولانا عبدالرزاق یزدانی صاحب ماشاءاللہ تشریف فرمانے، اور اس علاقے دی معروف شخصیت مولانا قاری محمد ادریس صاحب، قاری ظفر صاحب، حافظ خلیل صاحب،
مولانا عبداللہ صاحب، قاری بشیر احمد صاحب اور علاقہ بھر دے علماء کرام الحمدللہ تشریف فرمانے. انشاءاللہ الرحمن آج وعدہ کر جاؤ رب نال، میرے نال نہیں، رب نال وعدہ کر جاؤ تے انشاءاللہ الرحمن اگلے سال جلسہ مسیتے ہوئے گا پاویں چھوٹی ہوئے. آپ پھر ہولی ہولی بڑی کردا رہے گا. بابا رفیق کتنے میں؟ ہاں جی غور فرمانا، ذرا توجہ کرنا. اللہ ذوالجلال والاکرام دا قرآن اعلان فرما رہے ہیں. اللہ فرماندے نے یا ایھا الذین آمنو، یا ایھا الذین آمنو اذا لقیتم فئۃ فاثبتوا واذکروا اللہ کثیرا لعلکم تفلحون. اہل ایمان رب العالمین مخاطب فرما رہے ہیں، ایمان دا دعویٰ کرنے والوں، اپنے آپ نو مومن کہلانے والوں، اللہ دی توحید دا اقرار کرنے والوں اور او دے پاک پیغمبر علیہ السلام دی رسالت دا دم پرنے والوں، جی رب جی کی یاد ڈرے. فرمایا اذا لقیتم فئۃ فاثبتوا، ایمان والےو جدو دشمنان اسلام نال تہاڈا مقابلہ ہو جائے، اسلام دے ویریاں نال تہاڈا آمنا سامنا ہو جائے، جدو اللہ دی توحید دے دشمناں نال تہاڈا ٹکراؤ ہو جائے، اللہ پھر اساں کی کرنا ہے؟ اللہ فرماندے نے فاثبتوا، میدان چھڑ کے نسنا نہیں، میدان چھڑ کے بھجنا نہیں، کانڈ نہیں دکھانی. فاثبتوا، اپنے پیراں تے پکیا رہنا. سبحان اللہ. اور جدو بندہ اپنے پیراں تے ہو جاندا ہے پکا، اللہ ذوالجلال والاکرام اپنے فضل تے اپنی رحمت نال انہاں بندیاں دے آپ معاون تے مددگار بن جایا کردے نے. اصل بات ہے پیراں تے پکیا ہون دے. اللہ ذوالجلال والاکرام دا قرآن کہہ رہا فاثبتوا، فاثبتوا. اور بالیانہ دے باسیوں، اردا گرد آن والے ہو ساتھیوں، ویسے بھی حق والے دی خوبی اے ہویا کر دیے. اللہ ذوالجلال دی توحید منن والے آندے خوبی اے ہویا کر دیے کہ اونا دے جسم تے زخم لگ دینے تے میدان جنگ وچ کافران دے سامنے ڈٹ کے سینے تے زخم لگ دینے. ایو مجاہد تے مواہد جیڑے نے اونا دا خون جسم دا کانڈ دا نکل کے پیرا دیاں اڈیاں تے نہیں پیندا، اونا دے جسم چو خون سینیاں تو نکل کے اونا دے پیرا دے پنجیاں تے پیندا ہے. کیونکہ بہادران دی نشانی اے وے، بہادر میدان چھاڑ کے ناس دے، میدان چھاڑ کے ناس دے نہیں. او تیر تے زخم جیڑے نے اپنی کانڈ تے نہیں کھاندے، اپنے سینے تے زخم کھاندے نے. اور آئیے ذرا غور کر دے جانا، میرے تے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، آپ دے جانثار تے آپ دے صحابی نے حضرت جعفر رضی اللہ تعالی عنہ. اور پتہ دے پروانے ہو کون؟ جناب جعفر نے میرے پاک پیغمبر علیہ السلام دے چچا زاد پائی جناب جعفر، ابو طالب دے بیٹے جناب جعفر، حضرت شیر خدا جناب علی المرتضیٰ دے پائی جناب جعفر. اور کون جناب جعفر؟ میرے پاک پیغمبر دے صحابی حضرت جعفر رضی اللہ تعالی عنہ. اج میدان جنگ دے اندر تشریف لے جا چکے نے، دشمنان اسلام نال آمنا سامنا ہے. اج
پرچم اسلام اپنے ہاتھ دے اندر پکڑے آئے، انج ایک ظالم تے دشمن دا وار آیا، انہیں تلوار ماری، حضرت جعفر دا سجا بازو کٹ جاندا ہے، اینا جلدی نال اسلام دا پرچم اپنے کھبے ہاتھ وچ پھڑ لے آئے۔ ایک ادھروں دشمن آیا، انہیں تلوار ماری تے کھبا بازو کٹ جاندا ہے، حضرت جعفر نے اسلام دا پرچم زمین تے نہیں ڈگن دیتا، جلدی نال اپنے دنداں نال اسلام دا پرچم بلند فرما رہے ہیں۔ ایک ظالم دا وار ہویا تے حضرت جعفر جام شہادت نوش فرما جاندے نے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نو خبراں ملیا، آمنہ دے در یتیم نو اطلاع ملیا، میرے آقا اپنے گھروں نکلے، حضرت جعفر دے گھر تشریف لے جاندے نے، اور حضرت جعفر دی بیوی حضرت اسماء بنت امیس نے رضی اللہ تعالی عنہا، یعنی اسماء بیوی جعفر دیے تے پاپی میرے محمد مصطفیٰ دیے صلی اللہ علیہ وسلم۔ میرے پاک پیغمبر علیہ السلام تشریف لے آئے، آواز دیتی تے آقا اندر آ گئے، آپ فرما ویکھیا حضرت اسماء اپنے بچیاں دے کھانے دا انتظام کر دیا نے پیا۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اسماء جی اللہ دے پیارے نبی جی، اسماء میرے جعفر دے بچے کتھے نے؟ میرے پاک پیغمبر دے سامنے حضرت جعفر دے بچیاں نو پیش کیتا جاندا ہے، میرے آقا نالے انہاں بچیاں نو سینے نہ لگاندے نے، نالے انہاں دے سر تے پیغمبر پیار والا ہاتھ رکھ دے نے، کدی انہاں دے سر تے پیار دیندے نے، کدی میرے آقا انہاں نو سینے نہ لگاندے نے، تے نال میرے پیغمبر دیاں رو رو کے اکھاں وچوں آنسواں دیاں چڑیاں لگ گئیاں نے، میرے آقا نالے روئی جا رہے نے، نالے بچیاں نو پیار کری جا رہے نے۔ حضرت اسماء ویکھیا منظر تے پریشان ہو گیا، اللہ دے پیارے نبی جی خیریت ہے وینا، نالے بچیاں نو پیار کر دیو پیا، نالے آپے روئی جاندے ہو خیریت ہے وینا۔ میرے آقا فرماندے نے اسماء اج میرے جعفر دے بچے یتیم ہو گئے نے، اسماء اج جعفر دے بچے یتیم ہو گئے نے۔ جعفر اللہ دی راہ وچ لڑدیاں جام شہادت نوش کر گئے نے، حضرت اسماء دیاں اکھاں بھی ڈل پیندیاں نے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا صحابی آندا ہے، میں اپنی اکھاں نال ویکھیا حضرت جعفر دا لاشا کہ دشمن نال لڑدیاں کم و بیش حضرت جعفر دے جسم تے تیران دے نیزیاں دے تے تلواراں دے کم و بیش 50 زخم نے تے سارے دے سارے جعفر دے سینے تے لگے نے۔ اور بہادران دے زخم سینے آتے ہویا کر دے نے، کانڈتے نہیں ہویا کر دے۔ اور اللہ ذوالجلال دے قرآن دے اینا لفظان دی تصویر بن کے دکھایا۔ اللہ فرمان دے نے اذا لقیتم فئتن فاثبتو، ایمان والے ہو اپنے پیروں تے پکیاں رہنا، ثابت قدم رہنا۔ اور آئیے قرآن دا ایک دوسرا مقام سے مات فرمانا، اللہ ذوالجلال فرماتے ہیں اما حسبتم ان تدخلوا الجنہ ولما یاتکم مثل الذین خلوا من قبلکم مستهم البأساء والضراء وزلزلوا حتى يقول الرسول والذین آمنوا معه متى نصر اللہ الا ان نصر اللہ قریب۔
اللہ فرماندے نے اما حسبتم ان تدخلوا الجنہ، اور جنت دا گمان رکھنے والوں کے جنت چلے جانا، ولما یاتکم مثل الذین خلوا من قبلکم، اجے تانوں انہاں دکھاں دا سامنا ہی نہیں کرنا پیا، اجے تے تانوں انہاں پریشانیاں وچوں گزرنا ہی نہیں پیا، اور جاؤ جا کے نظر تے مارو اپنے اسلاف دیاں زندگیاں نو سامنے رکھو، اپنے وڈیریاں دیاں زندگیاں نو سامنے رکھو تے ویکھو ہاں کیڑا دکھ ہے جیڑا انہاں نے اپنی زندگیاں دے اندر برداشت نہیں کیتا۔ اللہ غور کرنا ذرا، میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ نے اعلان نبوت فرمایا نا، لوگ دیوانہ وار میرے آقا دے مرید بندے جا رہے ہیں، آپ دے دیوانے تے پروانے بندے جا رہے ہیں، لوگ تڑا تڑ اسلام دی دعوت نو قبول کردے جا رہے ہیں، اور وجہ اے وے کہ لوگ سمجھ دینے حق ملے گا تے آمنہ دے در یتیم تو ہی ملے گا۔ حالاں ویکھو نا، ایک عام جئی گل ہے، عام تھوڑی عقل والا بندہ بھی سوچے گل سمجھ آؤندی ہے کہ ہمیشہ بندہ کوشش کردا اگر اپنی جماعت چھڈ کے کسے ہور جماعت وچ جائے، اپنا عقیدہ چھڈ کے کسے اور عقیدے نو قبول کرے، اپنا مذہب چھڈ کے کسے اور مذہب نو قبول کرے، تے بندہ یہ کوشش کردا کہ میں ادھر جاواں گا میری تنخواہ لگ جائے گی، ادھر جاواں گا مینوں دنیا دا عہدہ مل جائے گا، ادھر جاواں گا مینوں دنیا دی ترقی مل جائے گی، ادھر جاواں گا دنیا دا ساز و سامان مل جائے گا۔ پھر بندہ جاندا تے لگدا بھی چنگا، لوکی آندے نے چلو کچھ لبا ہی سنا، پر ایتھے تے عجیب ہی گل ہے، جیڑا میرے پاک پیغمبر علیہ السلام دا کلمہ پڑھدا ہے، آمنہ دے لال دا مرید بندا ہے، اونوں پتہ ہے جے مصطفیٰ دا کلمہ پڑھیا تے ماراں بھی پینیاں نے، آقا دا کلمہ پڑھیا تے کرو بے کار بھی ہونا پینا، مصطفیٰ دا کلمہ پڑھیا تے وطنوں بے وطن بھی ہونا پینا، آمنہ دے لال دا کلمہ پڑھیا تے ماراں بھی کھانیاں پینیاں نے، مصطفیٰ دا کلمہ پڑھیا تے تپ دیاں ریتاں تے بھی لیٹنا پینا۔ لیکن عجیب تے مزے دی گل اے وے کہ پھر بھی تڑا تڑ میرے پیغمبر دے صحابی بندے جا رہے ہیں، تڑا تڑ میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابی بندے جا رہے ہیں، اور آج ویکھ لو آج تو 1400 سال پہلا لوگ نبی دے صحابی بندے جا رہے ہیں، اور آج اللہ دے فضل و کرم دے نال لوگ سارا کچھ حالاں جاندے نے، ادھر سب کو جیے گوانڈیاں سب کو جیے تے جدھروں چھاڑ کے جدھر آن ڈے نے ادھر سوائے خشکی دے شے ہی کوئی نہیں ہے، سوائے خشکی دے شے ہی کوئی نہیں، اور پھر بھی لوگ تڑا تڑ آ رہے ہیں۔ اس دور وچ نبی دے پروانے تے صحابی وادے جا رہے ہیں، اور اس گئے گزرے دور دے اندر اللہ دے فضل و رحمت دے نال وہابی وادے جا رہے ہیں، اور لوگ سمجھتے ہیں دنیا دا مال ملے نہ ملے، دنیا دا کاروبار ملے نہ ملے، اہل حدیث والوں رب دا قرآن ملے گا، آمنہ دے لال دی سنت ملے گی۔ مسلک اہل حدیث مولانا نیفر بانی صاحب، اور کچھ لبے نہ لبے قرآن لبے گا، کی لبے گا؟ اور اہل حدیثوں تواڈی خوش نصیبی ہے کہ تواڈے علماء قصے کہانیاں نہیں بیان کر دے، تواڈے علماء ایرے غیرے تے نتھو خیرے دیاں باتاں نہیں سنا دے، اسی اللہ دے فضل و رحمت دے نال سینہ تان کے اے بات کرنے ہاں کہ ساڈی ابتدا اللہ دا قرآن ہے اور ساڈی انتہا مصطفیٰ دا نظام ہے۔ اللہ سانو اینا دعا تے قائم رکھے، آمین تے کہہ دیو۔ روٹی کھا کے آئے ہو؟ کھا کے آسی اج کوئی نہیں کھا دی۔ اللہ سانو اے دے تے قائم رکھے۔
دو انعام خداوند کیتے دو انعام خداوند کیتے اوپر اہل ایمان ایک قرآن محمد دجے تے سرور اچیاں شان تے جنہ دے ہاتھ اے دو آئیاں اور جنہ دے ہاتھ اے دو آئیاں انہاں پائیاں کل پلائیاں اینا دوان دا دامن بڑیا پھر رحمت چڑیاں لائیاں آؤ لوگو ٹکٹ خریدو آؤ میری دعوت سارے واسطے آؤ لوگو ٹکٹ خریدو کوئی میرا بریلوی بھائی ہے تے او بھی ساڈا اپنا ہی ہے کوئی دیوبندی ساتھی ہے تے او بھی ساڈا اپنا ہی ہے تسی تے سارے ہے ہی اپنے ہو اور سارے آنو میری دعوت ہے اسی آنے آؤ لوگو ٹکٹ خریدو کھڑا جہاز محمدی پھر نہ کہنا خبر نہ ہوئی سنو آواز محمدی لوگو آمینہ دے لال دا دامن پھڑ لاؤ ساڈا ایمان تے ساڈا عقیدہ ایوے اللہ دی قسم اٹھا کے کہنا لوگو مصطفیٰ ورگا دنیا تے آیا ہی بولو آیا ہی کوئی نہیں آیا ہی کوئی نہیں یہ گل ہے نہیں یہ اتو آندے او میرے بھائی دلان دے پیت کون جاندہ ہے اللہ جاندہ ہے اللہ دی قسم اٹھا کے کہنا اللہ دی قسم اٹھا کے کہنا میرے مسلک دا پیغام میرے مسلک دی دعوت میرے مسلک دا اعلانے وے میرے مصطفیٰ ورگا رب نے بنایا بھی کوئی نہیں تے قیامت تک دجا بنانا بھی کوئی نہیں میرے بھائی آمینہ دلال علیہ السلام دی ذات گرامی کہ اہل حدیث دی محبت دا رنگ اپنا ساڑی محبت دا انداز اپنا ہر بندے دا طریقہ کار اپنا اسی آنے آنا مصطفیٰ دی ذات ورگی ذات کسے دی نہ مصطفیٰ دی بات ورگی بات کسے دی اسی سارے دی عظمت دے قائلہ امامہ دی امامت دے قائلہ خطیبان دی خطابت دے قائلان بزرگان دی بزرگی دے قائلان بڑیاں دی بڑائی دے قائلان اور میری دعوت کی ہے بزرگی بزرگان دی بے شک بجا ہے پر کاٹے نفیدات مالک خدا ہے مسئلہ کہ اہل حدیث بزرگی بزرگان دی بے شک بجا ہے میں گالیاں دا قائل نہیں کہ اہل حدیث گالیاں کڈن والا نہیں اوہ اسی تے گالیاں سن کے قرآن سنان والے اللہ دے فضل و رحمت دے نال میں گالیاں دا قائل نہیں تبرہ بازی دا قائل نہیں لان تان دا قائل نہیں میں پگڑی اچھالن دا قائل نہیں میں کسے دی عزت رگیدن دا قائل نہیں اور میں تے پیغام حق لے کے آیا رب دا قرآن سنان آیا نبی دی حدیث پہنچان آیا اور میں جہنم تو بچان آیا تینو جنت دا رستہ دکھان آیا مسلک حق اہل حدیث زندہ باد صحابہ بزرگی بزرگی بزرگان دی بے شک بجا ہے
پر کاٹے نفع دات مالک خدا ہے اور امامت امامان دی بے شک بجا ہے اطاعت دے لائق رسول خدا ہے اساں تے اس مصطفیٰ علیہ السلام دا کلمہ پڑھیا میرے پاک پیغمبر علیہ السلام نے اعلان نبوت فرمایا کیڑا دھوکے جڑا میرے پیغمبر نو نہیں پہنچایا گیا کیڑا صدمہ جڑا میرے پاک پیغمبر علیہ السلام نو نہیں پہنچایا گیا کیڑی پریشانی ہے جدے چو میرے پاک پیغمبر علیہ السلام نو نہیں گزاریا گیا اور آمینہ دے لال اپنے پیران دے پکے نے اپنی دعوت قائم نے اللہ اللہ اور لوگوں ساڑی دعوت ساڑا پیغام ہے کہ مصطفیٰ علیہ السلام دی ذات ورگی ذات کوئی نہیں نبی دی بات ورگی بات بھی مصطفیٰ دی بات ورگی بات بھی کوئی نہیں اور آؤ ذرا میری دعوت غور کرو تو سا آپ ہی فیصلہ کر لینا تو سا آپ ہی فیصلہ کر لینا اے مجلس خاصا آمان دی سارے ہی اپنے ہو اے تو سا آپ ہی فیصلہ کر لینا اے مجلس خاصا آمان دی جتھے نیوی پالئی نبیانے کی رہ گئی گل امامان دی اور جتھے نیوی پالئی نبیانے کی رہ گئی گل امامان دی اور جنوں ملے حضوری آقا دی کی لوڑ انہوں غلامان دی اور جنوں ملے جنوں محبوب خدا دی نوکری مل جائے انہوں اور کسے دی لوڑ جنوں ملے حضوری آقا دی کی لوڑ انہوں غلامان دی پیامن حدیث پیغمبر دی تنو عظمت ملے سلامان دی میرے پاک پیغمبر جناب محمد علیہ السلام نے آقا نے اعلان نبوت فرمایا آمینہ دلال علیہ السلام نے اپنے پیران تے پکے ہو کے دکھایا پیغمبر دے کرانے نو نظران نال ویکھ لا تاریخ دے چہرے دی نقاب کشائی کر لا میری تے تواڈی اماں جان حضرت سیدہ بی بی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی بی بی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا میرے پاک پیغمبر علیہ السلام دے دکھ سکھ دی ساتھی اوکھے سوکھے ویلے دی ساتھی سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا اور او ماں جی خدیجہ کہ جنہاں نو پھر ساری زندگی میرے پاک پیغمبر قدم قدم تے یاد رکھ دے رہنے میرے آقا ساری زندگی نہیں بھلا سکے خدیجہ دیا محبتان اللہ اللہ پروانے و قرآن دے ذرا غور کر دے جایا دے پتا جے کون ماں جی خدیجہ مکے دی مالدار ترین عورت خدیجہ مکے دی سرمایہ دار ترین عورت خدیجہ تے میرے پاک پیغمبر علیہ السلام دے نکاح وچ آ چکیاں نے ادھر دولتاں ہی دولتاں نے ادھر مالی مال ادھر دنیا دا سامان ہی سامان تے ادھر میرے پاک پیغمبر نو تے دنیا دے مال نال محبت ہی کوئی نہیں سروکار ہی کوئی نہیں ماں جی خدیجہ میرے محبوب دے نکاح وچ آ گئیاں نے آپ فرماندے ہونگے خدیجہ تو مالدار ترین عورت خدیجہ شاید میرا تیرا نباہ نہ ہو سکے عرض کر دیا نے محبوب سونے انہیں دولتاں خدیجہ دیا نہیں سونے تو آڈیاں بن گئیاں نے تے میرے محبوب
محبوب نے ساریاں دولتاں اللہ دے رستے دے اندر لٹا دیتیاں نے اللہ اللہ کون ماں جی خدیجہ میرے پاک پیغمبر علیہ السلام تے دشمنان نے جبر دی انتہا کر دیتی ہے قدم قدم تے میرے آقا نو پریشان کیتا جاندہ حتیٰ کہ شیب ابی طالب دے اندر 3 سال میرے پاک پیغمبر علیہ السلام اپنے بچیاں سمیت 3 سال نبی نے قید گزاری ہے تے اینا 3 سالاں دے طویل عرصے دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام دی زوجہ محترمہ حالا مالدار تے دنیا دی مالدار ترین عورت تے میرے پاک پیغمبر علیہ السلام دے تے جدو نکاح وچ آئی تے نبی نال جیلاں ویکھنیاں پئیاں تے ایک کدی گلا ہی نہیں کیتا کہ محبوب تیرے نکاح وچ آ کے میں لبا کیے میں تواڈے نکاح وچ آ کے تے کھٹیا کیے کدی ماں جی نے تانا تے مینا نہیں ماریا اماں جی فرماندیاں نے ساڈی حالت کیفیت سی کھانو شے کوئی نہیں سی لب دی اسی درختاں دے پتے کھا کھا کے گزارا کریا کر دے سام تے انج سکے چمڑے پانی چ پیوں کے انہاں نو چوس چوس کے گزارا کریا کر دے سام مالدار مکے دی مالدار ترین عورت خدیجہ اللہ دی قسم سک سک کے ہڈیاں دا ٹانچا بن گئی ہے چہرے تے ہڈیاں ہی ہڈیاں نظر آ رہی ہیں شیب ابی طالب دی جیل وچوں جدوں باہر تشریف لے آئی نا تے اجے تھوڑا ہی عرصہ گزریا میرے پاک پیغمبر علیہ السلام دی زوجہ محترمہ اے دکھ تے اے بھکھاں تے اے مصیبتاں برداشت کر دیا بالآخر اپنے مالک کل جان دیاں تیاریاں فرما رہیاں نے یار انی غم گسار بیوی انی وفا شیار بیوی میرے پاک پیغمبر علیہ السلام دی تے آقا دے اکھی ویندیاں ماں جی خدیجہ دنیا تو رخصت فرما رہیاں نے میں ذرا تصور دی نظر چ دیکھ رہا ہوں ذرا تصور دی نظر نہ تکو تے صحیح کہ میرے پاک پیغمبر علیہ السلام تشریف فرما ہوں گے کول میرے محبوب پیغمبر علیہ السلام دی اولاد بیٹھی ہوئے گی آقا دیاں بیٹیاں نبی دے کول بیٹھیاں ہون گیا اور میرے پاک پیغمبر علیہ السلام دی زوجہ محترمہ اپنے رب کول جان دیاں تیاریاں کر رہی ہون گیا تے ادھروں معصوم جی فاطمہ اپنے ابو دے ہاتھ چوکے آندی ہوئے گی ابو جی ہاتھ چکو ہاں رب کولوں دعا کرو اللہ ساڈی امی نو شفاواں عطا فرما دے وے ابو جی دعا فرماؤ اللہ ساڈی امی نو شفاواں عطا فرما دے وے پر میرے بھائیو جان والے ٹھہریا تے نہیں نہ کر دے بالآخر سیدہ خدیجہ دنیا تو رخصت فرما جاندیاں نے انا للہ و انا الیہ راجعون میرے باپ پیغمبر دے دکھاں دی ساتھی آمنہ دے لال دے سکھاں دی ساتھی میرے مصطفیٰ دے مشکل ویلے دی ساتھی جدو ماں دی خدیجہ دنیا تو رخصت فرما گئی اللہ دے پاک پیغمبر علیہ السلام قدم قدم تے سیدہ خدیجہ نو یاد فرمایا کر دے سر قدم قدم تے خدیجہ دیاں یاداں ستایا کر دیاں سر اللہ اللہ میرے پاک پیغمبر علیہ السلام نو ایک دن سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی کہہ دو رضی اللہ تعالی آپس دی گفتگو نہ فرماؤ آپس دی گفتگو نہ کرو توجہ میرے بار رکھو اگر کوئی ضروری بات ہے الگ جا تشریف لے جاؤ الگ بیٹھ کے کر لو آپس دی گفتگو مناسب نہیں میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نو ماں جی سیدہ عائشہ عرض کر دیا نے نہ ہی رہ سکیا ایک دن عرض کر دیا نے اللہ دے پیارے نبی جی جدوں گفتگو فرمان دے ہو
آپ فرما دے خدیجہ خدیجہ اسیم، خدیجہ خدیجہ اسیم۔ اللہ دے نبی جی اللہ نے تو انو بہتر تو بہتر بیویاں عطا فرما دیتیاں نے۔ او وڈیری جی عمر دی خدیجہ پر سونے جدوں کتے قربانی دا گوشت بن جاندا ہے تسی فرما دے او عائشہ پہلا میری خدیجہ دیاں سہیلیاں دا دھیان رکھیں، جدوں کتے گھر وچ ہانڈی پک جائے میرے آقا فرما دے نے عائشہ پہلا میری خدیجہ دیاں سہیلیاں دا دھیان رکھیں۔ اللہ دے نبی جی مدتاں بیت گئیاں نے پر جدوں ویکھیے خدیجہ خدیجہ ہی کر دے رہندے ہو میرے آقا فرماندے نے عائشہ ہاں ہاں خدیجہ خدیجہ ہی سی، عائشہ واقعہ خدیجہ خدیجہ ہی سی، خدیجہ میرے دکھاں دی ساتھی، خدیجہ میرے مشکل ویلیاں دی ساتھی، خدیجہ جو اللہ نے مینوں تیاں دا منہ ویکھنا نصیب فرمایا، خدیجہ جو اللہ نے مینوں پتراں دا منہ ویکھنا نصیب فرمایا، خدیجہ ادو میرے نال ساتھ دیتا جدو سارا مکہ میرا دشمن سی، خدیجہ ادو میرے نال تعاون کیتا جدو سارا مکہ میری جان دا دشمن تے خون دا پیاسا سے، خدیجہ ادو میرے نال ساتھ دیتا میں سارا دن لوکاں نو واز و تبلیغ کردا، کوئی میرے سر چ کوڑا پانا، کوئی میرے راہ وچ کنڈے کھلاردا، کوئی میرے رستے چ گڑے کھودا، میں سارے دن بعد جدوں گھر آوندا تے آوندیاں خدیجہ نالے میریاں زلفاں صاف کر دی تے نال عرض کر دی محبوب پریشان نہ ہویا جے اللہ تہاڈیاں محنتاں نو ضائع نہیں فرمائے گا۔ خدیجہ نے اپنی دولتاں اسلام دی خاطر لوٹا دیتیاں، خدیجہ نے اپنا مال اللہ دی رضا دی خاطر لوٹا دیتا، خدیجہ نے اپنی دولتاں آمنہ دے لال علیہ السلام دے اشارہ ابرو تے لوٹا دیتیاں نے۔ پروانے قرآن دیو میرے آقا علیہ السلام اپنے مشن تے پکے نے تے جے میرے پاک پیغمبر دے پروانے انو دیکھے آ جائے، آمنہ دے لال دے دیوانیاں نو دیکھے آ جائے، آپ دے جان نثاراں نو دیکھے آ جائے، انہاں دی حالت کیفیت ایویں۔ ایک دن میرے پاک پیغمبر علیہ السلام انج باہر نکلے نا تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دیاں نظراں پیاں، اللہ دے ہو پیارے پیغمبر علیہ السلام حضرت یاسر دے گھر والیاں نو ویکھیا، ابو جال ظالمیناں نو تپ دیاں ریتاں تے لٹاندا پیا، کدی پانی وچ انہاں نو غوطے دیندا پیا، طرح طرح دے ظلم تے زیادتیاں کردا پیا۔ میرے پاک پیغمبر دی نگاہ نبوت اٹھی، آپ فرماندے نے اصبروا یا آل یاسر، او میرے یاسر تے یاسر دے گھر والیو صبر کرو اللہ تواڈے محل اپنے جنت وچ بنا دیتے نے، صبر کرو اللہ دی رضا دی خاطر اللہ نے تواڈے محل اپنے جنت وچ بنا دیتے نے۔ اصبرو یا آل یاسر، میرے پاک پیغمبر اور مرد نے عورتاں نے ہاتھ مکا دیتی ہے پکیاں رہن دی۔ حضرت ماں جی سمیہ رضی اللہ تعالی عنہا انج جلاداں نے پکڑیا ہویا ہے، کہنے لگے سمیہ یا محمد دا کلمہ چھڑ دے یا مرن واسطے تیار ہو جا۔ واہ اماں میں تیری قوت ایمانی تو قربان جاواں، فرماندیاں نے مرنا منظور ہے حق چھڑنا منظور ہے، مرنا منظور ہے حق چھڑنا منظور نہیں۔ میرے پاک پیغمبر دی صحابیاں نو انہاں جلاداں نے ایک لات ایک اونٹ نہ بن دیندے نے، دوجی لات دوجے اونٹ نہ بن دیندے نے، کہنے لگے آخری وارننگی آخری موقع ورنہ تیرے جسم دے ٹکڑے کر دیتے جان گے۔ اما جی فرماندیاں نے میرا جسم تواڈے قبضے وچ تے دل عرش والے رب دے قبضے وچ، جان دے دیاں گی پر ایمان جان دیاں گی۔ اسی تے آنے ہیں نا
ایمان جاندہ تے جائے، دولت نہ جائے، برادری نہ جائے، رشتہ دار نہ جان، یار بیلی نہ جان، سجن ساتھی نہ جان، او جناب دین اسلام دیا گلہ آن جان والی چیز ہے، او نہ سمجھیا سارا جہان جائے تے جائے پر ایمان نہ جائے۔ میرے پاک پیغمبر دی صحابیہ نے اپنی جان دا نظرانہ پیش کر دیتا، اے پہلا خون جیڑا اسلام دی تاریخ دے اندر نبی دی صحابیہ دا بیرے آئے، اور بڑی پیاری مولانا گل کر دینے فرما دینے، ایک بی بی مکے دے اندر کلمہ بولے ایک بی بی مکے دے اندر کلمہ بولے آئیاں سینکڑے مصیبتاں نہیں دل ڈولیا، بدن اونٹا نال بن کے دو پھاڑ ہو گیا، بدن اونٹا نال بن کے دو پھاڑ ہو گیا، پاویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا، کوئی 70 تیاں مار کے دوارے آمدار، کوئی 70 تیاں مار کے دوارے آمدار، پڑھ کے کلمہ تے عزتاں اجیاں پامدا، پھر جبرائیل دی شکل دا اتار ہو گیا، جدا پاک نبی دے سنگ پیار ہو گیا، اور پاویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا۔ میرے پاک پیغمبر علیہ السلام خود مضبوط نے، اور پیارے پیغمبر نے تربیت بھی فرمائی ہے، میرے محبوب پیغمبر علیہ السلام دے صحابہ بھی مضبوط نے، ایسے مضبوط ایسے پکے نے، ادھروں ایک وکدا وکاندا بلال آ گیا، میرے پاک پیغمبر دی صحابیہ نے اپنی جان دا نظرانہ پیش کر دیتا، اے پہلا خون جیڑا اسلام دی تاریخ دے اندر نبی دی صحابیہ دا بیرے آئے، اور بڑی پیاری مولانا گل کر دینے فرما دینے، ایک بی بی مکے دے اندر کلمہ بولے ایک بی بی مکے دے اندر کلمہ بولے آئیاں سینکڑے مصیبتاں نہیں دل ڈولیا، بدن اونٹا نال بن کے دو پھاڑ ہو گیا، بدن اونٹا نال بن کے دو پھاڑ ہو گیا، پاویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا، کوئی 70 تیاں مار کے دوارے آمدار، کوئی 70 تیاں مار کے دوارے آمدار، پڑھ کے کلمہ تے عزتاں اجیاں پامدا، پھر جبرائیل دی شکل دا اتار ہو گیا، جدا پاک نبی دے سنگ پیار ہو گیا، اور پاویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا۔ میرے پاک پیغمبر علیہ السلام خود مضبوط نے، اور پیارے پیغمبر نے تربیت بھی فرمائی ہے، میرے محبوب پیغمبر علیہ السلام دے صحابہ بھی مضبوط نے، ایسے مضبوط ایسے پکے نے، ادھروں ایک وکدا وکاندا بلال آ گیا، کہہ دے رضی اللہ تعالی رضی اللہ تعالی، اور وکدا وکاندا بلال، تے بلال امیہ دی غلامی چے تے ایویں نہ اڈدی گل بلال دے کنی بھی پہ گئی، تے بلال نے ایسی پلے بننی ہے پھر چھڑی نہیں، چھڑی بلال نے ایسی پلے بننی ہے، آہد آہدی پڑی جاندہ، آہد آہدی پڑی، امیہ کہنے لگاؤ بلال اے کیڑے پاسے پہ گیا ہے، میں تینوں خریدیا
میں تینوں روٹی تے نعوذ باللہ روٹیوں مہنگا بلال تینوں تے چند ٹکیاں وچ خریدن لئی تیار کوئی نہیں بلال تو میریاں محبتاں دا کی مول پان دیا بلال تو تے نعوذ باللہ روٹیوں مہنگا اور اس بے وقوف ابو جال نو کی پتا بلال دے مول دا بلال دا مول یا عرش والا خدا جانے یا محمد مصطفیٰ جانے اینو بلال دے مول دا کی پتا اوئے سونے دی قدر تے لالا جواہران دی قدر کوئی سنیارا ہی جاند اینو بے وقوف نو کی پتا بلال دا مول کیے اینو کی پتا بلال دی قدر و قیمت کیے اور بلال نو اللہ نے اینا مرتبہ دے چھڑیا کہ میرے آقا علیہ السلام فرما رہے نے بلال جی اللہ دے نبی کی کام کرنا ہے کیڑا عمل کرنا ہے حضور تو اڈی غلامی نالو بڑا عمل کی ہو سکتا ہے آپ فرماندے نے بلال اصل گالے وے میں رب دے جنت دی سیر کر رہا سا تے میں تیرے پیران دا کھڑا کر رب دے جنت وچ سن کے آیا ہوا یہ ایویں شانہ مل جاندیاں نے اس بے وقوف نو کی پتا بلال دا مول کیے اور عزتاں صرف دولتاں نال نہیں کاروبار نال نہیں مال و منال نال نہیں عہدے نال نہیں اعلیٰ حسب نسب نال نہیں اور تو چک جا رب تینوں عزتاں تے عظمتاں عطا فرما دیں گے چک جا اور ویسے بھی نیمے نو پھل بہتا لگدا کیوں جی نیویں نو پھل بہتا تسی پنڈاں دے رہن والے ہو سیو بیریاں دے بیر ٹانیاں بھریاں ہوندیاں نے تے زمین نہ لگیاں ہوندیاں نے تے سرو ویکھیا جے سرو کوئی نہیں ویکھیا وہ سرو آکڑ خان سدھے دا سدھے ہی ہے آکڑ خان سدھے دا سدھے ہی ہلدا ہی نہیں تے پتہ ہی ادوں لگدا جدوں لکوں ٹوٹ جاندا ہے نیویں نو پھل بہتا لگدا اے گل ہر کوئی جانے اچھے رخ سرو دے ایویں او بن پھل رہن نہ مانے او بالیانا دے باسیو چک جاؤ کدے اگے بولو کدے اگے او چک جاؤ اپنے داتا اگے چک جاؤ اپنے رب اگے اب بلال دیاں محبتاں دا مول پین لگا او میاں ڈانگا مارن دیا لتاں تے ڈنڈے سوٹے مارن دیا تھلے انگارے بچائے نے اتے بلال نو لٹایا اتے بھاری پتھر سینے تے رکھ دیتا بلال پاسا نہ پرت سکے اللہ دی قسم ہے اور بلال دے جسم دی چربی پگل پگل کے انگارے بجھ گئے نے پر بلال کوئی گل کہی جاندہ اللہ احد اللہ احد او میاں ظالم مار دیتے آندم کہندہ او میاں تینوں مول لے آیا میں کہندہ او میاں تینوں مول لے آیا میں بیٹے نے کمے تائیں اناج کھوایا میں ہو گیا مومن آج پتہ پایا میں حضرت بلال اگو آہو پکار دا تے نال جڑا بلال نے جواب دیتا او سونے دے پانی نہ لکھن والا فرما دے نے او میاں پوج پوج بت ساری عمر لنگا لئی میں پوج پوج بت ساری عمر لنگا لئی رب تو بیگانے ہو گے عمری گوا لئی ہن شکر خدا دا دولت میں وحدت دی پا لئی پڑھ لیا کلمہ دلوں احمد سردار دا نام
نام محمد والا صلی اللہ علیہ وسلم، اور کروڑوں بار صلی اللہ علیہ وسلم کہ میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنے پروانیاں دی جان نثاراں دی تربیت اس طرح دی فرمائی ہے کہ مصطفیٰ علیہ السلام اسلام تے اللہ دی رضا تے رب دی توحید تے خود پکے، اور مصطفیٰ نے جیڑا پھل تیار کیتا ہے اور میرے پاک پیغمبر نے ایسا پکا تیار کیتا ہے کہ انہوں نے جانا دینا گوارا کر لیا، نہ رب دا قرآن چھڑیا نہ مصطفیٰ دی سنت تو باز آئے نے۔ اللہ کو دعا ہے اللہ منو تو انو قرآن و